کھیڈاں کھیڑ دیا عشق مقام تے اساں جتیاں بازیاں ہاریاں نے جڑے ویلے کملی والے محبوب نے فرمایا سناؤ پہ لیا آدھا سونیا دکان بھی بن گئی ہے گھر دا سامان بھی بن گیا ہے لوکاں نوں دھار جین جو کہ پیسے بھی بن گئے نے میاں صاحب فرماندے نے سونی صورت دا عاشق ہونا ایک دی وڈیائی اس سونے دا عاشق ہو جا وہ جس شکل بنائی نہ چھڑی اور تو یوار دا بوا نہیں تے بن جائیں گا روگی جڑی بکری اجڑوں بچھڑی تے او بغیار جوگی تے میاں صاحب فرماندے نے میٹھا میوہ ہو بیری دے تے مڑ